ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ تمامی احباب محبت و شوق کے ساتھ کوئی زبان خاموش نہ رہی، پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ بلند آواز سے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا محبوب اللہ۔ الصلاۃ والسلام علیک وعلی آلک واصحابک یا سیدی یا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے زمین کربلا تیرے نصیبانو سلام۔ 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 تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام۔ تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام۔ اے زمین کربلا تیرے نصیبانو سلام۔ حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیۃ والثناء بعد۔ عاجزانہ فریاد اس مالک لم یزل دی بارگاہ دے اندر دعا ہے کہ خلق کائنات ساڈا آنا ساڈا مل بیٹھنا اپنی پاک بارگاہ دے وچ قبول فرمائی۔ ساڈی تے تہاڈی خوش نصیبی کہ اج ساڈے درمیان اس محفل پاک دی صدارت کر رہے ہیں سجادہ نشین پیر طریقت رہبر شریعت پیر سید اسرار حسین شاہ صاحب، اور اس کے علاوہ پیر طریقت رہبر شریعت پیر سید گل محمد شاہ صاحب آپ دی اس محفل دی صدارت فرما رہے ہیں، اور ماشاءاللہ نقیب محفل جانی محفل کسی تعریف دو محتاج نہیں۔ میری مراد
محترم جناب محمد اکرم خیال صاحبزادہ محمد اکرم خیال صاحب اور انہاں دے نال نال محمد طارق فیضی صاحب نعت خان نیشیری لسان محمد صابر فریدی صاحب محمد شاکر فخری صاحب اور اس کے علاوہ اس محفل پاک دی انتظامیہ ہو مہمانی خصوصی میری مراد حاجی محمد ریاض صاحب اور اس کے علاوہ جتنے بھی احباب جنہوں نے اس محفل پاک دا اہتمام کیتا انتظام کیتا محمد نصیر احمد صاحب اور تمام سہارا بنو ٹیم جنہوں نے اپنی کاوشاں تے اپنی محنتاں دے نال کریم آقا علیہ الصلوۃ والسلام دی اس پیاری محفل نو سجایا. میں دعا کرساں کہ خالق کائنات ان لوگاں دے ذوق دے اندر شوق دے اندر لطف دے اندر مزید برکتاں تے رحمتاں عطا فرمائی. ٹائم بھی پہلے بھی بڑا ہو چکے بلا تاخیر و تمہید اپنی گفتگو دا آغاز کرن لگیاں کیونکہ ادھی رات ڈھل چکی ہے تے عاشق رسول انجے بیٹھے نے جویں عشاء دی نماز پڑھ کے جویں تر و تازہ بیٹھے سن حالے بھی مینوں چہرے انجے ہی نظر پہ آتے نے. اللہ کریم تواڈے ذوق دے اندر شوق دے اندر برکتیں رحمتاں عطا فرمائی اور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے قدمین دے صدقہ تواڈے قدم قدم تے رب نیکیاں دے ذخیرے عطا فرمائی. عزیزان محتشم اسی کربلا جانے تے کربلا تو پہلے حسنین دے والدین دا ذکر نہ کر لیے. اچھا بولو نا ایک بار سبحان اللہ. جڑا جاگدا بیٹھے اپنے جاگن دا ثبوت دے کے بولے سبحان اللہ. جڑا سو رہا ہے نال دا کونی مار کے جگا کے بولے سبحان اللہ. ماشاءاللہ. اللہ کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. توجہ میرے بل رکھے جی. اس آیت مبارک دا شان نزول کچھ اس طرح آئے کہ حضرت حسنین کریمین ایک وری بیمار ہو گئے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام صحابہ نو نال لے کے نا حسنین کریمین دی بیمار قدسی کرن واسطے آ گئے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ آپ پردے دے وچ کھڑیاں نے تے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ حضرت حسنین کریمین دے کول بیٹھے سن. جدو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آئے تے حضرت علی پاک اٹھ کے کھڑی ہو کے استقبال کیتا. جدو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کول بیٹھ گئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھا کہ اے حسنین اے میرے شہزادیو دسو کیویں حال ہے تہاڈا. تے پھر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے علی تسی کو منتاں منو اللہ تبارک و تعالی حسنین کریمین نو صحت یابیاں عطا کر دے وے. حضرت علی پاک نے منت منی کہ اللہ تبارک و تعالی میرے دوواں شہزادیاں نو صحت و تندرستی دے وے تے میں انشاءاللہ 3 روزے شکرانے دے ادا کراں گا 3 روزے رکھاں گا. اج کل ساڈیاں منتاں کیویں ہوندیاں نے اسی منت من لئیے نا کہ اگر ساڈا فلاں کم ہو جاوے تے اسی فلاں دربار تے جا کے گھڑولی بھر کے آواں گے. یاد رکھیا جی ایہو جی منتاں نہ منیا کرو. اندہ کوئی ثبوت نہیں شریعت دے وچ. نہ ہی اللہ دے ولی ایہو جی چیزاں دے نال راضی ہوندے نے نہ ہی نچن گاون دے نال راضی ہوندے نے. جے اگر اللہ دے ولیاں نو راضی کرنا جے تے ایہو جی منتاں منو کہ ایہو جی دربار شریف تے جا کے منتاں منیا کرو کہ اللہ تبارک و تعالی میرا فلاں کم کر دے وے تے میں 2 رکعت نوافل ادا کراں گا میں روزہ رکھاں گا. حضرت علی پاک نے فرمایا کہ اللہ تبارک و تعالی میرے دوواں شہزادیاں نو صحت و تندرستی دے وے تے میں انشاءاللہ 3 شکرانے دے روزے رکھاں گا. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ آپ پردے دے وچ کھڑیاں نے تے آپ نے بھی ارادہ کر لیا کہ اللہ تبارک و تعالی میرے دوواں بیٹیاں نو صحت و تندرستی دے وے تے میں بھی انشاءاللہ 3 شکرانے دے روزے رکھاں گی. آپ دے گھر دے اندر جڑی لونڈیاں سن جڑے غلام سن انہوں نے بھی یہی تہیہ کر لیا یہی عقیدہ کر لیا یہی سوچ لیا کہ اللہ تبارک و تعالی حسنین کریمین نو صحت یابیاں عطا کرے تے اسی بھی 3 روزے رکھاں گے. آخرکار مختصر کراواں کہ اللہ تبارک و تعالی نے حسنین کریمین نو صحت یابی عطا کر دیتی تے
تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ علی اپنے وعدیاں نو تے اپنے سخنیاں نو پورا کریا کرو۔ اس وقت جس وقت پیغام حضرت علی پاک نو ملیا تے اس وقت حضرت علی پاک شیر خدا رضی اللہ تعالی عنہ دے گھر دے وچ کچھ کھان واسطے موجود نہیں سی۔ حضرت علی پاک نے سحری دے ویلے پانی دے نال سحری کر لئی۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے بھی پانی دے نال سحری کیتی۔ سحری کر کے حضرت علی شیر خدا جدو فجر دا ویلا ہوندا ہے نا، نماز پڑھ کے ایک یہودی دے باغ نو سارا دن پانی لگاندے نے، محنت مزدوری دے سلسلے وچ نکل جاندے نے، سارا دن اس دے باغ نو پانی لگاندے نے تے او یہودی ایک ڈول دے بدلے ایک کھجور دیندا سی۔ آپ شام تک جتنیاں کھجوراں کٹھیاں ہوئیاں بازار دے وچ جا کے فروخت کر کے تھوڑی جے جاؤں لے کے گھر گئے، ان دا آٹا بنایا، آٹا بنا کے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے آٹا گنیا، گن کے روٹیاں پکا کے جدو این افطاری دا ٹائم ہویا نا، دروازے تے دستک آ گئی۔ آواز دیتی کون؟ آواز آئی اہل بیت دے گھر والیو، اج تواڈے دروازے تے ایک مسکین منگتا بن کے آیا ہے۔ اے اہل بیت دے گھر والیو مینوں کھانا درکار ہے، 3 دن تو بھکھا ماں، اہل بیت دے گھر والیاں تو صدقے جاواں، آپ نے سارا کھانا چکیا تو اس یتیم نو دے چھڑیا۔ افطاری بھی پانی دے نال کی تھی، اگلا روزے دا ٹائم آیا، پھر سحری پانی دے نال کر کے سارا دن محنت مزدوری کر کے شام نو واپس آئے نا، اسی طرح آٹا بنایا، آٹا بنا کے روٹیاں بنائیاں، روٹیاں پکا کے جد این افطاری دا ٹائم ہویا، پھر دروازے تے دستک آ گئی۔ دروازے تے دستک آئی، پھر پوچھا کون؟ آواز آئی اہل بیت دے گھر والیو، اج تواڈے دروازے تے ایک مسکین منگتا بن کے آیا ہے۔ اہل بیت دے گھر والیاں نے سارا کھانا چکیا، اس مسکین نو دے چھڑیا۔ دوسرا روزہ بھی آپ نے پانی دے نال افطاری کر لئی۔ تیسرا روزے دا ٹائم آیا، اسی طرح محنت مزدوری کی تھی، شام نو جد این افطاری دا ٹائم ہویا نا، پھر دروازے تے دستک آ گئی۔ پوچھیا کون؟ آواز آئی اہل بیت دے گھر والیو، میں سنیا اے بڑا سخی گھرانہ ہے، میں قیدی منگتا بن کے آیا، حضور کھانا درکار ہے۔ آپ نے وہ سارا کھانا چکیا تے اس قیدی نو دے چھڑیا۔ ان اہل بیت دے گھر والے نے 3 دن پانی دے نال سحری کیتی تے پانی دے نال افطاری کیتی۔ میرے کریم آقا علیہ السلام اچانک عصر دی نماز پڑھ کے حضرت علی دے ویڑے آ گئے۔ ہن پڑھا قرآن بھئی جڑا جاگدا بیٹھا اونچا بولے سبحان اللہ، ایک بار گج وج کے بولو سبحان اللہ، اپنے جاگن دا ثبوت دے کے بولو سبحان اللہ۔ یا اللہ میں دعا کرن لگا، پیر صاحب تشریف فرمانی، انہوں نے آمین کہنے، دعا جلدی قبول ہو جانی ہے۔ یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اسے سال مدینے دی حاضری نصیب فرما۔ یا اللہ جڑا اس تو بھی اچھا سبحان اللہ بولے اسے مہینے کریم آقا علیہ السلام دے روزے دی زیارت نصیب فرما۔ یا اللہ جڑا اس تو بھی اچھا سبحان اللہ بولے، یا اللہ تیرا کی جاندہ ہے اج رات سویں حسنین دے نانے دی زیارت نصیب فرما۔ ہونے تھے کام رکھیا جی، پڑھا قرآن بھی اچھا بول سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے علی 3 دن کی کرتا رہا ہے۔ حضرت علی پاک نے فرمایا کملی والے میں 3 دن سخاوت کرتا رہا عرض کر دینے کملی والے میں 3 دن اپنے بیڑے سخاوت کرتا رہا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے علی تو اپنے بیڑے 3 دن سخاوت کرتا رہا ہے، رب میرے بیڑے قرآن نازل کرتا رہا، رب میرے بیڑے قرآن نازل کرتا رہا ہے۔ حضرت علی پاک عرض کر دینے کملی والے رب کی فرماتا ہے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی خال کے کہنا تیری شاد فرما دینے اے علی جیڑا کدی کوئی کسی مسکین نو کھانا کھلا دے، کدی کسی یتیم نو کھانا کھلا دے۔ حضرت علی پاک نے فرمایا کملی والے پہلے دن میرے دروازے تے ایک یتیم آیا سی، دوجہ دن میرے دروازے تے ایک مسکین آیا سی، اگر کہتے ہیں کملی والے میں 3 دن سخاوت کردہ رہا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی
تینوں پتہ ہے منگتا کون ہے؟ عرض کر دے کملی والیا مینوں نہیں پتا منگتا کون ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا دس کون سی؟ عرض کر دے کملی والیا کوئی مسکین ہی ہوندہ رہا ہوئے گا۔ میرے آقا نے فرمایا اے علی تیرے دیڑے تیرے بوئے مسکین نہیں ہوندہ رہا، منگتا بن کے جبریل ہوندہ رہا۔ نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ حیدری۔ فرمایا ترائے دیاڑے تیرے بوئے مسکین یتیم نہیں ہوندہ رہا، منگتا بن کے جبریل ہوندہ رہا ہے، منگتا بن کے جبریل ہوندہ رہا ہے۔ جبرائیل امین دی بارگاہ دے عرض کیتی ہے جبریل کیا تسی مسکین ہو؟ جبریل کیا تسی مسکین ہو؟ جبریل نے فرمایا نا نا میں تمام آسمانی کتاباں دا عالم تے حافظ ہاں، میں تمام مقرب فرشتیاں دا امام ہاں، میں تمام انبیاء دا صحابی ہاں، میں جبریل مسکین نہیں۔ ترز کرتے ہیں کملی والے فرماندے نے کہ ترائے دیاڑے حضرت علی پاک دے بوئے تے یتیم مسکین نہیں ہوندہ رہا، منگتا بن کے جبریل ہوندہ رہا ہے۔ تو پھر تسی دسو نا کہ تسی مسکین ہو؟ حضرت علی پاک نے فرمایا نا نا میں مسکین نہیں، نہ میں یتیم ہاں نہ میں مسکین ہاں۔ حضرت جبرائیل امین فرماتے ہیں نا نا میں مسکین نہیں، میں تمام مقرب فرشتیاں دا امام ہاں، میں تمام آسمانی کتاباں دا عالم تے حافظ ہاں۔ عرض کی تھی جبریل پھر کیے فرماتے ہیں کہ تو مسکین ہے؟ کہنے لگے نانا ان تے میریاں بڑیاں شانان ہیں، لیکن جدو اہل بیت دی جدو محمد دی بیٹی دا بو آیا جائے میں جبریل بن کے نہیں جاندہ، امت نو دسنا جانا وا میں مسکین بن کے جاندہ۔ میں جبریل بن کے نہیں جاندہ، میں اپنی ہستی مٹا کے میں مسکین بن کے جاندہ ہوا۔ پھر محمد دی بیٹی دے بوئے تو جو منگو رب عطا کر چھڑتا جی، اپنی ہستی نے مٹا کے جایا جی۔ میرے کریم آقا علیہ السلام دے دماد حضرت علی پاک اے او علی نے آپ فرماتے نے کہ ایک باری میرے بوئے تو منگتا آ گیا، میرا غلام سی کمبر کہنے لگا کہ علی تیرے بوئے تے منگتا آیا ہے۔ حضرت علی پاک نے فرمایا کی منگ دے؟ کمبر کہنے لگا حضور روٹی منگ دے۔ آپ نے فرمایا جا کمبر انہوں روٹی جا کے دے دے۔ توجہ کریا جی، کمبر جدو اندر گیا نا تے کمبر کہنے لگا حضور روٹی تے روٹیاں والے طباق وچ پئیے۔ آپ نے فرمایا جا انج کر کے سارا طباق ہی منگتے نو دے چھڑے۔ عرض کرتا کملی والے او طباق تے اونٹ دے کجاوے تے سوارے۔ حضرت علی پاک نے فرمایا جا انج کر لے تے وہ سارا کجاوہ ہی دے چھڑے۔ کمبر کہنے لگا کہ اے علی او کجاوہ اونٹ تے سوارے۔ آپ نے فرمایا انج کر او سارا کجاوہ او سارا اونٹ ہی منگتے نو دے چھڑے۔ ان کمبر کہنے لگا کہ لج پالا روٹی تو گل شروع ہوئی سی اٹھ تے گل پہنچ گئی، لجپالا میں تے کیا ہے کہ او جڑا کجاوہ اونٹ تے سوارے تسی کیا سارا اونٹ ہی دے دے۔ ہن لجپالا سن لے اونٹ 70 اونٹاں دے وچکار کھڑوتا ہے۔ اونٹ کتنے اونٹاں دے وچکار کھڑوتا ہے؟ 70 اونٹاں دے وچکار اونٹ کھڑوتا ہے۔ لجپالا ہن کی کریے؟ حضرت علی پاک نے فرمایا کبرا جا ساری کی تاری دے دے، جا ساری کی تاری دے دے، منگتا روٹی لین پہ آیا دائے۔ لجپال نے فرمایا جا ساری کی تاری دے دے، کمبر نے انہیں اٹھا دی مہار چھڑ کے کھڑا ہو گیا۔ حضرت علی پاک نے فرمایا کمبر کی ہو گیا؟ کمبر کہنے لگا لجپالا تیری سخاوت میں کے ڈک گیا ہے، کدرے اٹھا نال مینو بھی نہ دے دیا۔ کیا بات ہے، نعرہ تکبیر، نعرہ رسال، علی والا بولے گا نعرہ حیدری۔ لجپالا میں نو تیری سخاوت وے کے ڈر آ گیا کدھر اٹھان دے نال میں نو بھی نہ دیا جی، میں نو بھی نہ دیا جی۔ اینی سخاوت اہل بیت دے گرانے دی سخاوت تو قربان جاواں، اینی سخاوت ایویں تو نہیں فرمایا مالاں والے سخی نہیں ہوندے، سخیاں مال نہیں ہوندا۔ گج بج کے بولے سبحان اللہ۔ مالا والے
سخی نہیں ہوندے اتے سخیاں مال نہیں ہوندا ایتھے اوتھے اے دوویں جگانے سخی کنگال نہیں ہوندا بے شک کیا بات اوتے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندا حضرت علی پاک دی سخاوت ویکھ حضرت علی پاک فرماندے نے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ جس وقت میں معراج تے گیا نا معراج تے گیا تے جدوں فرشتیاں دے کول پہنچیا تے فرشتیاں نے پہلے سوال کیتا کہ کملی والیو کی حال ہے تے ساڈے علی دا کی حال ہے آپ نے فرمایا تسی علی نو کیویں جان دیو فرشتے عرض کردے نے کہ کملی والیا علی نو کون نہیں جاندا جگ بھی علی نو جاندا تے رب دے فرشتے بھی علی نو جان دے نے عرض کردے نے کملی والیا یاد رکھیا جے اج دنیا دے اوتے کسے دا گھر دا دروازہ ہوے نا لکڑ دا دروازہ جدوں انہوں کھولیے تے جدوں بند کریے نا تو آواز آندی ہے چین فرشتے عرض کردے نے کملی والیا جدوں جنت دا دروازہ کھول دے آنا جنت دا دروازہ کھولن دے ٹائم آواز پتہ کی ہوندی ہے علی آواز کی ہوندی ہے علی پھر پڑھ دے میں اچھا بول سبحان اللہ اے میرے نال مل کے پڑھنا جے تاکہ تواڈے آن دا حق ادا ہو جائے پھر خاموش نہیں بیٹھنا سارے مل کے پڑھیے لے نظر کی آنکھ کا کیا بات تارا علی علی اگلے نظر کی آنکھ کا علی علی اگلے نظر کی آنکھ کا تارا یہ کون علی ہے حضرت علی پاک نے ایک بار آپ نے سوال کیا آپ نے فرمایا کہ ہے کوئی جڑا علی کو سوال کرے آپ ایک بار ممبر تے کوفے دی جامع مسجد دی ممبر تے بیٹھے سن آپ خطبہ ارشاد فرما رہے سن تے ایک بارو بندہ آیا تے کہنے لگا علی بار ایک بندہ تیرے محبوب دی علم تے تانا پہ دیندہ ہے حضرت علی پاک ممبر تو اتر گئے آپ نے جلدی جلدی بار گئے آپ نے فرمایا کون میرے نبی دے علم تے تانا پہ دیندہ ہے آپ میرے کول سوال کر میں نبی نہیں میں علی ہاں میں کون ہاں میں نبی نہیں میں علی ہاں میں نبی دا غلام میں نبی دے دردے میں نبی دے دردے ٹکڑیاں تے پلن والا تسی نبی کول نہیں میں علی ہاں نبی دا غلام میرے کول سوال کرو میں جواب دیواں گا انہوں نے ایک نے سوال کیتا علی تو میں نے ایک گل تے دس آج تیرے علم دا پتہ چل جائے گا آپ نے فرمایا پوچھ کی پوچھنے کہنے لگا لوگ میں نو کہندے نے جیڑا میرے نام دے نال میرے باپ دا نام لگ دے او لوگ کہندے نے تو حلامی تو حلالی نہیں تو حرامی ہے ہن تو دس کہ میں حلالی ہاں یا حرامی ہاں اے تو پتہ چلیا میرے علی نو اے بھی پتہ سی کیڑا حلالی ہے تے کیڑا جیڑا چپ ہو گیا او گج بج کے بولے سبحان اللہ میرے علی نو پتہ سی کیڑا حلالی آپ نے فرمایا جیڑا تیرے نام دے نال تیرے باپ دا نام لگدا ہے نا اوہی تیرا باپ ہے پھر ایک نے سوال کیتا علی جس رب دی عبادت کر دیں اس رب نو کدی ویکھیا ہی حضرت علی پاک نے فرمایا کہ اے سوال کرن والیا میں ادو تک سجدہ ہی نہیں کردا جدو تک اپنے رب دی زیارت نہ کر لواں سبحان اللہ فرشتہ عرض کرتا یا اللہ العالمین اگر اجازت ہوئے تیرے علی کو امتحان نہ لے لواں تیرے علی دا علم نہ چیک کر لواں خالق کائنات نے ارشاد فرمایا اے دنیا دے سکولاں دا پڑھیا نہیں رب دے محبوب دے عشق دا پڑھیا ہویا ہے بے شک جا سوال کر لے جبریل انسانی لباس اوڑ کے زمین پہ آ گیا حضرت علی پاک کھڑے سن آ کے عرض کرتا ہے علی میں سوال کر لواں جواب دیویں گا آپ نے فرمایا کر کے ویکھ جبریل انسانی لباس اوڑ کے علی دے سامنے توجہ میرے بل بڑا جملہ قیمتی دین لگیا جڑا اندے تے بھی نہ بولے ان دی قسمت جڑا اندے تے بول گیا سمجھو انہوں جملے دی سمجھ آ گئی بڑا قیمتی جملہ جبریل انسانی لباس اوڑ کے علی دے سامنے آ گیا توجہ ہے بھائی اچھا بولو سبحان اللہ
حضرت علی پاک دے سامنے جبریل آ گئے. جبرائیل امین عرض کرتے ہیں علی میں سنیا ہے تو کہنا ہے کہ جیڑا سوال کرو گے جواب دیو گے. آپ نے فرمایا بالکل دیواں گا, سوال کر. ان جبریل نے سوال پتہ کی کیتا, توجہ والا سنے گا انہوں مزہ بھی آئے گا. جبریل نے سوال ایک کیتا, علی میں نو دس اس وقت جبریل کتھے وے. توجہ والا جیڑا جن جملے دی سمجھ نہیں آئی دوبارہ میں دہرا دینا وا. جبریل سامنے کھلوتا انسانی لباس اوڑھ کے تے سوال کی پیا کردا ہے علی جے اگر تیرا اتنا بھی علم کم کردا ہے نا مینوں دس اس وقت جبریل کتھے وے. توجہ, آپ نے ایک بار آسمان وال ویکھیا. آپ نے یہ نہیں فرمایا میں تے دنیا دی گل کیتی ہے, دنیا دا کوئی سوال کرو تسی ڈائریکٹ آسمانہ تے پہنچ گئے ہو. یہ نہیں سوال آپ نے یہ نہیں کیا, بلکہ کی کیتا آپ نے ایک بار آسمان وال ویکھیا. تھوڑی دیر تو بعد کہنے لگے جبریل آسمانہ تے بھی کوئی نہیں. جنہوں سمجھ آئیے وہ بولے سبحان اللہ. فرمایا جبریل آسمانہ تے بھی کوئی نہیں. زمین تے نہیں کہ ہماری زمین دی جڑی نظر سی وہ تحت و سرات چلی گئی, 7 زمینہ پار ہو گئی. زمین تے نظر ماری, آپ نے فرمایا جبریل زمین تے بھی نظر نہیں آندا پیا. آخری جملہ جدو پولاں گا تے اہل بیت نال محبت کرن والے تڑپ جان کے یقین کرو, تے جنہوں مزہ آوے گا وہ یقین کرے جے تڑپ جائے گا. آپ نے فرمایا زمین تے بھی جبریل کوئی نہیں. ہن آپ دنیا والے جھاتی مار کے نہ ویکھ لئیے. ایک باری مشرق ایک باری مغرب شمال جنوب وال جھاتی ماری. آپ نے فرمایا یا نہ مشرق وال نظری آیا نہ مغرب وال نظری آیا نہ شمال جنوب وال جبریل ہے کتے. اچھا بول سبحان اللہ. مشرق اچھی کوئی نہیں, مغرب اچھی کوئی نہیں, شمال جنوب اچھی کوئی نہیں. آپ نے جدو نظرہ ٹکائیاں نہ ہوندے تھے جبریل تھوڑا سیدھا ہویا کہ لگتا نشانہ لگ گیا. حضرت علی پاک نے پہنے آسمان والوے کیا, آپ نے فرمایا آسمان تے بھی جبریل کوئی نہیں. زمین تے بھی کیا فرمایا زمین دی تا تو سرات تے بھی جبریل کوئی نہیں. مشرق مغرب شمال جنوب وال جاتی ماری, فرمایا مشرق وال بھی جبریل کوئی نہیں, مغرب وال بھی جبریل کوئی نہیں, شمال وال بھی جبریل کوئی نہیں, جنوب وال بھی جبریل کوئی نہیں. توجہ میرے وال رکھے آجے. حضرت علی پاک نے فرمایا اللہ دے بندیا ہونی علی دا علم آخدا ہے یا میں جبریل یا تو جبریل. کیا بات ہے, بے شک. نعرہ تکبیر, نعرہ رسال, علی والا بولے گا نعرہ حیدری حیدری حیدری. کیا بات ہے, اللہ سلام علیکم. علی دا علم آخدا ہے یا میں جبریل یا تو جبریل ہے. جبرائیل امین اس وقت غائب ہو گئے. رب کائنات دی بارگاہ میں عرض کرتے ہیں یا اللہ جیویں دا کیا سی علی اوویں دا ہی نکلا ہے. ہر امتحان جو کامیاب ہو گئے. پھر حالے بھی چپ کر کے بھئیے تے پھر ساتھی مرضی, پھر چپ کر کے نہیں بہنا علی علی لازمی کرنا. جی سارے مل کے پڑھ لیجئے. اگلے نظر کی آنکھ کا تارا علی علی, اگلے نظر کی آنکھ کا تارا علی تارا. جیڑے تسی چپ کر کے بیٹھے ہو نا ایڈے چپ ریتے ہے گے نہیں. یاد رکھیا جے سانو شرم یا رسول سانو شرمانا ہوتے چاہیے ہے جب تو جھوٹ بولنا ہوئے, ہوتے شرمائیے جتے غیبت کرنی ہوئے, ہوتے شرمانا چاہیے ہے جدو کسی دا حق مار دے پہ ہوئیے. لیکن جدو حضور دے اس دماد دا ذکر آ جاوے نا تے ان دا ذکر کر لویے, انہوں راضی کر لویے تے رب دا محبوب راضی ہو جاندہ آجے. آپ نے فرمایا علی میرے وچوے تے میں علی وچوں, تے پھر کیوں نہ علی دا ذکر رڑ کے کر لئیے, پھر کوئی زبان خاموش نہ رہے. ادھی رات دا ویلا گزر گیا تے اللہ دا محبوب سانو ہون بھی پیا ویکھدا ہے, پھر چپ کر کے نہیں بینا. سارے مل کے پڑھئے اہل نظر کی آنکھ کا, ہاتھاں بلند کر لو جھنڈے بنا لو. اہل نظر کی آنکھ کا تارا علی علی, اہل
نظر کی آنکھ کا تارا علی علی اگلے نظر کی آنکھ کا تارا علی علی یا اللہ میں دعا کرن لگے آواں جڑے ہاتھیں اٹھے نے کدی کسی دا محتاج نہ کری مل کے پڑھیے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی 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 اہل وفا کے دل کا سہارا علی علی کیا بات ہے سبحان اہل وفا کون ہے یہ تو انداز دے ماں حضرت علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ جدوں بھی میں حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو ملدا سانا تے سلام دے وچ پہل کردا سا سلام دے وچ کی کردا سا پہل کردا سا تے جڑا سلام پہلے لیندا ہے انہوں رب 15 نیکیاں دیندا ہے جڑا جواب دیندا ہے انہوں رب 10 نیکیاں دیندا ہے ایک باری حضرت علی پاک نے سلام نہ کیتا آپ نے سوچا سلام صدیق کرے گا جواب علی دے گا تاکہ ادیاں نیکیاں اوندیاں میریاں نیکیاں برابر ہو جان آپ خاموش ہو جائے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تھوڑی دیر تو بعد حضرت علی پاک نے سلام کیتا آپ نے فرمایا السلام علیکم تو جدو حضرت علی پاک نے جواب دیتا نا تے حضرت سیدنا صدیق اکبر ٹورے ٹورے میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے وچ آ گئے عرض کر دینے یا رسول اللہ اگے پہلے علی سلام کردا سی جواب میں دیندا سا اج انہوں نے سلام نہیں کیتا میں سلام دے وچ پہل کیتی لگدا ہے علی میرے نال ناراض ہے آپ نے فرمایا ہونے فیصلہ کرا لینے ہونے بلا لینے ہیں حضرت علی پاک سامنے آگیا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کی تو ابو بکر نال ناراض ہیں عرض کر دیں نا کملی والیا ساڑی دوستی دی گوائیاں تو رب دا قرآن دیندا ہے میں کدو ناراض ہاں فرمایا ابو بکر شکایت لے کے آئے نے کہ سلام پہلے تو کردہ سے جواب ابو بکر دین دے سن اج تو سلام نہیں کیتا وجہ کی ہے وجہ کی سلام کیوں نہیں کیتا حضرت علی پاک نے فرمایا کملی والیا اج میں رات ستا سا تے رات میں جنت دی زیارت کی تھی رات ستا تے جنت دی زیارت کی تھی تے میں جنت وچ ایک ایہو جہا محل ویکھیا انہا حسین و جمیل محل سی میں فرشتیاں کو پوچھا فرشتیوں اے محل کیدا ہے فرشتیاں نے جواب دیتا فرشتے کہنے لگے اے محل او دا ہے جڑا سلام دے وچ پہل کردا ہے آپ نے فرمایا سلام تے پہل میں ہی کردہ ہوں تے سلام دے پہل دا میں ہی کردہ ہوئے نہ کہ آج تو بعد سلام پہلے میں نہ لیا کرا میں جواب دیتا کرا تاکہ او جڑا محل ہے نا وہ میرے یار ابو بکر دا ہو جائے آج تا بھرا دے بارے نہیں سوچ دا نا آج تا پتر باپ دے بارے نہیں سوچ دا انہ دی دوستی تو صدقے نا جامع حضرت علی پاک نے فرمایا کملی والیا میں محل ویکھیا تے میرا دل ایک کردہ سی او جنا محل میں ویکھ کے آیا نا او محل میرے یار ابو بکر دا ہو جائے ایسی دوستی ایسی اہل نظر یاد رکھے جاؤ حسنین کریمین دے ذکر والا آ جاؤ اچھا بول سبحان اللہ ٹائم تھوڑا رہ گیا کیونکہ ہون اس بعد انشاءاللہ صلاۃ و سلام پڑھا جاسی اس بعد اختتام کربلا تو انہوں لے کے ٹر جاؤ اچھا بول سبحان اللہ فرمایا چاہیے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دا وصال بنا سنا کے اس بعد اجازت دو تین اس بعد حسنین کریمین دے واقعات اس بعد اجازت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ میرے کریم آقا علیہ السلام دے وصال تو بعد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت بلال حبشی آپ دیوارہ نہ لگ کے روندے سن آپ جڑی اونٹنی تے سواری کردے سن نا جس وقت میرے کریم آقا علیہ السلام نے زہری وصال کیتا تے جیڑی اونٹنی تے سواری کردے سن اس اونٹنی نے مدینے دی گلیاں دے وچ چکر لگا کے آخر کنویں دے وچ چھلانگ لگا کے اپنی جان قربان کر چھڑی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صبح تو لے کے
اس گلی تے کھڑے ہو جاندے سن جس گلی دے وچ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام گزردے ہوندے سن. اس گلی دے وچ کھڑے ہو کے کہندے ہوندے سن جدو شام واپس آندے سن تے گھر والے پوچھدے سن ابو بکر کتھے رہے ہیں؟ سیدنا ابو بکر صدیق فرمان لگے کہ میں اس گلی دے وچ کھڑا رہا جس کھڑی گلی دے وچ میرے آقا گزر دے سن. خبرے آج اس گلی دے وچ کدھرے میرے آقا نظری آ جان. اتنے روندے سن. سیدہ فاطمہ فرمادیاں نے میں دنے بھی رونا رات بھی رونا. 6 مہینے ہو گئے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ منجی تے لیٹیاں رہیاں. دنے بھی رونا رات بھی رونا. مدینے دی عورتاں کٹھیاں ہو کے آ جانیاں تے کہن لگ دیاں اے فاطمہ یا دینے رو لیا کر یا رات رو لیا کر, یا دینے رو لیا کر یا رات رو لیا کر, کچھ دیر آرام بھی کر لیا کر. سیدہ فاطمہ فرمادیاں نے جنہوں ویک کے آرام آندہ سی وہ ماہی ٹر گیا ہے. وہ ماہی ٹر گئے اکھا تو جل ہو گیا ہے. جنہوں ویک کے آرام آندے رہنے وہ ماہی ٹر گیا. سیدہ فاطمہ الزہرا فرمادیاں نے کہ ایک باری رمضان شریف دا مہینہ 3 رمضان المبارک دے دن حضرت علی پاک فجر دی نماز پڑھ کے جدو گھر واپس آئے نا سیدہ فاطمہ نے گھر دا جھاڑو بھی لگا دیتا. گھر دی صفائی کر کے حسنین کریم میں آپ نے غسل دیوایا. غسل دلا کے روٹی کھلائی. کھانا کھلان تو بعد حضرت علی پاک جدو گھر آئے نا آپ نے فرمایا کہ یا اللہ تیرا شکر ہے میری سیدہ فاطمہ آج صحت یاب ہو گئی ہے. صحت یاب ہو گئی. سیدہ فاطمہ نے فرمایا اے علی اپنے دوہاں بیٹیاں نو نانے دے روزے تے بھیجی آجے میں تواڈے نال کوئی چند گلاں کرنیاں نے. چند گلاں کرنیاں نے. آپ نے فرمایا حسنین جی ابا جی. آپ نے فرمایا جاؤ اپنے نانے دے روزے تے جا کے ماں لی دعا کر کے آؤ. حسنین کریمین جدو گئے نا حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ نے حضرت علی پاک دا دامن پکڑیا تے کمرے دے اندر لے کے گئیاں. آپ دی طبیعت نساز ہو گئی تے آپ نے حضرت علی پاک دی گودی دے وچ سر رکھ لیا. سر رکھ لیا. حضرت علی پاک دی بارگاہ دے وچ عرض کر دیا نے علی مینوں بابا دی یاد بڑی آندی ہے. اے علی اج میں رات ستی ساں ادھی رات دا ویلا میری روندیاں روندیاں اکھ لگ گئی. مینوں خواب دے وچ بابا ملے. خواب دے وچ بابا ملے نہیں. میں اپنے بابے دی گل دے وچ بازو پا لے. کہن لگے بابا دیاں نالے جے نہیں کریدا. اے بابا یا اپنی دین اپنے کول بلا لے. اے بابا یا میرے کول آ جا. اے بابا میں دینے بھی روندی ہاں میں رات بھی روندی ہاں. کہن لگے بابا میں تیرے تو بغیر نہیں رہ سکتی. اے بابا میں تیرے نال بڑا ہی پیار کردی ہاں. اے بابا جی مینوں نال ہی لے چل. اے بابا مینوں مدینے دیاں عورتاں کہندیاں نے اے فاطمہ یا دینے رویا کر یا رات رویا کر. اے بابا لیکن انہاں نوں کیویں کہاں جنہاں دے بابا ٹر جاندے نے انہاں نوں نہ دینے سکون آندا نہ رات سکون آندا ہے. کہن لگے علی میری آنکھ کھل گئی. مینوں کملی والے نے فرمایا سی بابا نے فرمایا سی اے فاطمہ تیاری کر لے میں سارے نبیاں دیاں روحاں لے کے تیری روح دا استقبال کراں. کیا بات ہے سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. سارے نبیاں دی روحاں لے کے تیری روح دا استقبال کرنا آواں گا. اے فاطمہ تیاری کر لے. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں علی میرے جان دا ویلا کریے آ گیا. سیدہ فاطمہ فرمادیاں نے سپنے اندر مینوں ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈردی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت. اچھا کہ بولو نعرہ حیدری نعرہ حیدری. ڈردی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں. بابا میں نے تواڈی بڑی یاد آندی. سیدہ فاطمہ فرمادیاں نے علی میرے جان دا ویلا قریب آ گیا.
اے علی میری کوئی چند وصیتاں نے انہاں وصیتاں تے عمل کرے آج۔ حضرت علی پاک نے فرمایا فاطمہ 10 کیڑیاں وصیتاں نے؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے علی میرے جان دا ویلا قریب آ گیا، اے علی میری پہلی وصیت وے، اے علی میں تیرے نال زندگی گزاری تیرے بچیاں دی ماں، اے علی کدی خدمت کوتاہی ہو گئی ہوے، اے علی مینوں معاف کر دیا جے، اے علی کدی معاف کدی غلطی ہو گئی ہوے، کدی کھانے وچ لیٹے ہو گئی ہوے، اے علی مینوں معاف کر دیا جے، اے علی مینوں حسنین دی ماں سمجھ کے معافی نہ دے، مینوں کریم آقا علیہ السلام دی، مینوں آقا علیہ السلام دی بیٹی سمجھ کے معافی دے، مینوں آقا علیہ السلام دی بیٹی سمجھ کے معافی دے دے۔ حضرت علی پاک نے فرمایا فاطمہ میں تینوں اس جان بھی معاف کیتا اگلے جان بھی معاف کیتا، اے فاطمہ اگلی وصیت بیان کر۔ سیدہ فاطمہ نے فرمایا کہ اے علی میری دوسری وصیت اے وے میرے حسنین کریمین دا خیال رکھیا جے، جنہ دی ماما بچپن تو جدا ہو جاندیا نے نا او بچے نکرے لگ کے روندے نے، او بچے نکے نکے نکران چ لگ کے روندے نے جنہ دی ماما بچپن چ چھڑ جاندیاں نے۔ فرمایا اے علی میرے بیٹیاں دا خیال رکھیا جے، اے علی حسنین دا خیال رکھیا جے، اے علی میں تاڑو بھی دے چلی تاکہ تسی میرے کفن دفن دے اندر لگ جانا ہے، میں حسنین کریمین کھانا بھی کھلا چھڑے آئے، اے علی میرے حسن دا خیال رکھیا جے، میرے حسین دا خیال رکھیا جے۔ حضرت علی پاک نے فرمایا فاطمہ فکر نہ کر، جے تیری اولاد ہے تب میری بھی اولاد، جے تیری اولاد ہے تو میری بھی اولاد ہے، فاطمہ فکر نہ کر، اگلی وصیت کر۔ آپ نے فرمایا علی تینوں پتہ ہے کدی آسمان نے میرے سر دا وال نہیں ویکھیا، کدی زمین نے میرے پیران دی تلی نہیں ویکھی، اے علی میرا جنازہ بھی رات ویلے رہ کے جایا جی تاکہ کوئی اے نہ کبے کہ او ویک محمد دی بیٹی دا جنازہ پیا جاندہ جی، اے علی میرا رات ویلے جنازہ لے کے جایا جی۔ میرے کریم حضرت علی پاک نے فرمایا کہ اے فاطمہ اس وصیت بھی عمل کران گا۔ آخری وصیت دا ویلا آیا، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے علی آخری وصیت ہے علی مینوں بھولنا جایا جے، اے علی مینوں یاد رکھیا جے، اے علی محمد دی بیٹی سمجھ کے مینوں یاد رکھیا جے، اے علی بھولنا جائیں۔ حضرت علی پاک نے فرمایا فاطمہ میں تا نوکر سا، نبی دا نوکر سا، میں نبی دا غلام سا، تیریاں رج کے خدمتاں نہیں کر سکیا، اے فاطمہ مینوں معافی دے دیا۔ سبحان اللہ سبحان اللہ، کیا بات۔ اے فاطمہ میں رج کے تیریاں خدمتاں نہیں کر سکیا، اے فاطمہ مینوں معاف کر دیا جے۔ جدو آخری وصیت کی تھی نا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ دی روح پرواز کرن لگی تے دروازے تے حسنین کریمین آ گئے۔ حسنین کریمین جدو دروازے تے آئے نا جلدی جلدی دوڑ دے آئے، کہنے لگے اماں جائینا، اماں جائینا تیرے پتر پہ ہوندے نے۔ جدو قریب آئے سیدہ فاطمہ نے فرمایا وے پترو تو انہوں کنے دسیا ہے، عرض کر دینے اماں جی جدو نانے دے روزے تے پہ جاندے سان دو سونیاں سونیاں صورتاں والے آ گئے، کہنے لگے پترو کتھے چلے ہو؟ عرض کر دینے بابا جی نانے دے روزے تے چلے آئے۔ بابا جی کہنے لگے پترو جلدی گھر ٹر جاؤ ماں ٹر چلی، جاؤ گھر ٹر جاؤ ماں ٹر چلی جے، جاؤ ماں دی زیارت کر لو۔ کہنے لگے اماں جی سانو تے انہاں بابیاں نے کیا ہے، جدو انہاں کو پوچھیا کہ بابا جی تسی کون ہو؟ بابا جی تسی کون ہو؟ بابا جی بول کے کہنے لگے حسنین کریمین میرا نام ابراہیم ہے، میرا نام اسماعیل ہے، اسی تیری ماں دی روح دا استقبال کرن واسطے آئے ہیں، جلدی جائے اپنی ماں نو مل لے۔ حسنین کریمین دوڑ دینے سیدہ فاطمہ الزہرا نو جپا پا لیا، کہنے لگے اماں
اسی ماں کنو کمانگے ماں ٹر چلی آئے اماں جی سن پتر کون کمے گا اماں جی سن بیٹا کون کمے گا سیدہ فاطمہ سینے لاندیاں نے کہنے لگے پتروں فکر نہ کرے آجے آج تو بات توڑا باپ علی تو انہوں ماں والا پیار بھی دے گا باپ والا پیار بھی دے بے شک نعرہ تکبیر نعرہ رسال نعرہ رسال نعرہ حیدری آج تو بات توڑا بابا علی تو انہوں ماں والا پیار بھی دے گا تو انہوں باپ والا پیار بھی دے گا عزیزہ نے محتشم اے او حسنین کریمین سن میرے کریم آقا علیہ السلام دے ایڈے لاڈلے جنہ دا کھیڑن نو دل کردہ ہے تو سیدہ فاطمہ زہرا دی جھولی دے وچ لیٹ جاندے نے آرام نو کرن نو دل کردہ ہے سیدہ فاطمہ زہرا دی گودی وچ لیٹ گئے کہ اگر کھیڑن نو دل کردہ ہے تے حضور دی مور نبوت سواری کر لیندے نے ایڈے عظیم حسین کریمین آپ فرماتے ہیں ایک باری اسی کھیل رہے ساں تے حضرت عمر فاروق دے بیٹے آگے چھوٹی جی عمر دے وچ سانسی بس آخری جملہ اس تو بعد اجازت توجہ ہے بھی اچھا بولو سبحان اللہ کام نیڑے لگ گیا ہون گج بج کے بولو سبحان اللہ لنگر پہ کھوا لیا کہ آلے کھوانا ہے میں بھی کما بول دے کیوں نہیں پہ میں آکا پتہ نہیں کھاتی بیٹھے ہیں چلو پہلے اشارہ کرو آ جاتے چلو جلدی تھوڑا جی کر لویا لیکن ہون تو آڈا بھی قصور نہیں بھوک نال بھی جان نہیں نکل دی پئیے تے ہون جلدی بس ختم شریف لے ہوتے اس بعد اختتام کریے توجہ ہے بھئی آخری جملہ سنیے اچھا بولو سبحان اللہ ہون ماشاءاللہ سبحان اللہ بھی نکلیے ہور اچھا بولو نا سبحان اللہ ختم شریف آگے ہون گج بج کے بولو سبحان اللہ جڑا لنگر دے آسرے آئے چپ کر کے بوے جڑا حضور دے لنگر دے پڑھتا رہے او بولے سبحان اللہ جن دی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری دے پالا ہے او خاموش روے جن دی ماں نے علی دی لوریاں کر کے پالے او چنی ماں دا پتر بولے سبحان اللہ حسنین کریمین آپ کھیل رہے سن چھوٹی جی عمر حضرت عمر فاروق دے بیٹے حضرت عبداللہ آگئے جدو قریب آئے نا تے حضرت حسین نے فرمایا کہ جاؤ ساڑھے غلام دے پترہ اسی تینوں نہیں کھڑانا توجہ ہے تو گل سمجھ آ جائے گی اچھا بول سبحان اللہ جاؤ ساڑھے غلام دے پترہ اسی تینوں نہیں کھڑانا بچے نو غصہ آیا تے جلدی گھر گئے تے اپنے بابا نو کہندے ابا جی کی اسی حسنین اوران دے غلام اسی حسنین اوران دے غلام آپ نے فرمایا پترہ تینوں کنے کے ہیں کہنے لگے جدو میں کھلن گیا تے حسنین کریمین نے میں نے کہا کہ تو ساڑھے غلام دا پتر ہیں آپ نے فرمایا پترہ جلدی کر ورق لیا تے ایک پینسل لئی قلم لے کے آپ نے فرمایا پترہ انج کر کے چٹھی لے جا تے حسینین دے سامنے رکھ دی حسین دے سامنے رکھ کے کمی کیا جڑا جملہ کیا جی ایک باری لکھ کے نہیں دیں دے جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ اے جملہ لکھ کے نہیں دیں دے ابا جی خیر ہے آپ نے فرمایا جا جڑا تین حکم دیتا ہے جا کر کیا بچے نے ورقہ لے آتے او قلم لئی قلم لے کے حسین دی بارگاہ دے وچ آگئے کہنے لگے قبلہ حضور اے حسین او جڑا جملہ تسی کیا سی کہ میرے بابا توڑا غلام ہے او جملہ تے ذرا لکھ کے دیا جی آپ نے ورقہ پکڑیا قلم پکڑی آپ نے لکھ دیتا کہ عمر ساڑا غلام ہے عمر ساڑا غلام ہے ورقہ جدو گھر لے کے آئے نا تے حضرت عمر فاروق نے اپنا ہاتھ وچو ورقہ پکڑیا ایک باری چمدے نے کدی سینے دے نال لگا دے نے سینے لگا کے نا ہر صحابی دے دروازے تے گئے جا کے کہنے لگے صحابیوں ان دے تھلے سین کر دیا جے تاکہ گل پکی ہو جائے تاکہ گل پکی ہو جائے سین کر دیا جے ہر صحابی نے سین کی تے تھلے تے آپ نے فرمایا صحابہ ایک میری وصیت بھی سن لو صحابہ میری وصیت بھی سن لو صحابہ عرض کر دینے اے عمر کیڑی وصیت ہے 10 اسی پوری کران گے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے صحابہ جدو میرا آخری ویلا آ جائے اے صحابہ یہ چٹھی میرے کفن دے وچ رکھ دیا
اے صحابہ جٹھی میرے کفن دے وچ رکھ دے آجے جدو قیامت دا دیانا ہوئے گا فرشتے پوچھن گے عمر کی لے کے آیا ہے میں کہاں گا نبوتیاں نمازہ لے کے آیا ہوا نبوتے روزے رکھے نے آوے نبی دے دوتریاں کلو غلامی دی سند لے کے آیا کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آپ ایک نبی دے دوتریاں کلوں غلامی دی سند لے کے آیا ہوں یار کیڈا خوش نصیب عمر جنہوں حسین نے لکھ دیتا ہو کہ عمر ساڑھا غلام ہے آپ نے وصیت کر کے ٹر گئے یاد رکھیا جی اہل بیت دی محبت ہمیشہ اپنے دل دے وچ رکھیا جی اہل بیت قرآن دے نالے تے قرآن اہل بیت دے نال جی ایڈا جدوں ویکھو گے تسی کٹھا ہی ویکھو گے آؤ نا کہ کربلا چ ویکھیو حسین دی خیمے دے وچ پانی مک گیا کھانا بھی ختم ہو گیا جے اگر خیمے دے وچ ختم نہیں ہوندی پئی تے قرآن دی تلاوت تے نماز نہیں پئی مکدی جے اے جی اہل بیت دی شان دے اہل بیت دا مرتبہ تے مقام جے میرے مسلمان بھائیوں پھر مل کے عاشق بول کے کہتے ہیں عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا بھئی آخری شعر مل کے پڑھیا جے عظمت آل نبی بھول نہ جانا ہاتھانو جنڈے بنا کے پڑھیا جے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا اور جب فرشتہ ازل سنی تیرا تعارف پوچھے جدو سنی دا تعارف پوچھے نا فرشتہ ازل تسی کی کہنا ہے جب فرشتہ ازل سنی تیرا تعارف پوچھے تے سارے کہا جے میں گدائے در زہرا سام گدائے در زہرا ہے بتانا لوگو ہم گدائے یہ گدائے آؤ نا کہ ممتاز قادری دے جنازے کول پوچھ کے آئیے جدو جنازہ پڑھی رہا سی پچھلی سب جو کسی نے آواز دی تھی جنازہ کے دائے آواز آئیے گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا ہے بتانا لوگو مصطفیٰ جان